سوٹا نہ پھیر دیواں۔ اوئے اماں، مینوں پڑھائی دا شوق کوئی نہیں او۔ کیہڑی گل توں؟ میں نہیں پڑھدا بس۔ اے دس بھئی، وڈکے ای داند کٹیندے مر گئے ہلیڑی اچ، تے توں کیوں مرنا چاہنا ایں؟ میں آہنی آں، توں پڑھ لکھ جاویں تے میں تیری وڈی نوکری لویساں۔ اوئے اماں، میں پڑھ لکھ جاواں تے مڑ وی میں بننا گلوکار ہے۔ کیوں؟ میں نہیں پڑھدا۔ اے کنجراں دے کماں توں نکل جا باہر وے۔ وے آکھے لگ جا۔ اوئے آ لے، مزہ آیا۔ اوئے آ لے، اوئے آ لے۔ چل اگے لگ۔ میں نہیں پڑھدا۔ اے میں پئی آہنی آں۔ اوئے۔ نہ میرے کولوں مار۔ اوئے۔ میں نہیں پڑھدا۔ میں نہیں۔ آ لے اوئے لوکو۔ اوئے آ۔ اوئے۔ اماں، اماں، میری گل سن۔ ہاں۔ توں پرنیندی نہیں او؟ ہک شرط تے۔ کیہڑی؟ پہلے توں پڑھ جا، میں پچھے پرنی جاساں۔ نہ، میری وی شرط ہے۔ کے؟ پہلے توں پرنی، بعد میں آپے پڑھی رکھساں۔ ہک واری سکول ٹور، تے میں مڑ پرنیساں وی سہی۔ اے وعدہ تیرے نال۔ نہیں، پہلے پرنی، میں تاں پڑھساں۔ وے آکھے لگ جا۔ مینوں پتہ ہے اماں۔ کے ہوندا اوتھے؟ اے کل توں جینوں جھاتیاں پیندی کھلی آں، ولیے نوں اشارے نہ کریندی کھلوتی۔ اے تینوں اس گل دا ہی پتہ لگ گیا ہے۔ ہاں۔ توں تاں میں تینوں سکول داخل کراؤں ہاں۔ اسے وجہ توں تاں میں نہیں پڑھوں، پہلے تیری شادی کرواؤں ہاں۔ مینوں چھوڑ دے۔ وے نہ مینوں ذلیل کر۔ اوئے، اوئے اماں لو، میں نہیں پڑھدا۔ اوئے میں کوئی نہیں پڑھنا۔ میں کوئی نہیں پڑھنا۔ میں کوئی نہیں پڑھنا۔ اوئے آ لیو۔ آ بڈھڑ پہلے پرنی لاؤ۔ اوئے آ لیو۔ اوئے آ لیو۔ اوئے آ لیو، میں کوئی نہیں پڑھنا۔ توں تاں پڑھسیں۔ اوئے آ پڑھسیں توں۔ پہلے توں ولیے نال شادی کر۔ وے ولیے دی پراں بیڑی بوڑ۔ تے اشارہ کیوں کرینی اونوں؟ میری غیرت جاگی کھلو، میں کوئی نہیں پڑھنا تیرے۔ وے میں تماکو منگوں آ منہ تے۔ میں پہلے تیری شادی کرائیساں، اس توں بعد پڑھساں۔ وے میرا بچہ، وے مینوں نہ رلا۔ وے میں چا کے مرساں کسے گند آلی جا تے۔ اوئے آ لو ستے دے پئی، اوئے آ۔ ہاں۔ اماں۔ ہاں۔ میں نہ پرنی لا۔ وے میرا پتر۔ ہاں۔ توں پڑھ۔ ہاں۔ تینوں میں پرنیساں سوہنی کڑی دے نال، پتلی جئی گڈی جئی ہوسے۔ سچی؟ ہاں۔ واہ، مڑ ٹھیک ہے میں۔ پر ہک شرط ہے۔ ہن کیہڑی شرط ہے؟ میرا پترو، توں دھک کے پڑھنا، دھک کے۔ دھک کے؟ ہاں۔